اب میں حمد و نعت کے لیے دعوت دیتا ہوں حافظ معیز صاحب کو کہ وہ مائک پر تشریف لائیں اور حمد و نعت سنائیں۔ شان آمینہ دے چن دی سناواں تے دل نو سرور ملدا اے، شان آمینہ دے چن دی سناواں تے دل نو سرور ملدا اے، نعتاں پڑھدے آں زندگی نبھاواں تے دل نو سرور ملدا اے، جنوں جنوں سرور آیا او بولے سارے ہاتھ چاہ کے بولو، شان آمینہ دے چن دی سناواں تے دل نو سرور ملدا اے، دتا حسین خدا نے خوب عطا، دتا حسین خدا نے خوب عطا، محبوب دا چہرہ وضوحا، محبوب دا چہرہ وضوحا، ما زاغل بصر نگاواں دے دل نو سرور ملدا اے، ما زاغل بصر نگاواں دے دل نو سرور ملدا اے، شان آمینہ دے چن دی سناواں تے دل نو سرور ملدا اے، ہن نام حسین وچ دو میما، ہن نام حسین وچ دو میما، جمعوت پہ کر دن تعظیمہ، جمعوت پہ کر دن تعظیمہ، پڑھ نام محمد وکھاواں تے دل نو سرور ملدا اے، پڑھ نام محمد وکھاواں تے دل نو سرور ملدا اے، شان آمینہ تے چن دی سناواں تے دل نو سرور ملدا اے، دل غربت گئی میں ہو گئی، دولت دی تے آ گئی، دل غربت گئی میں ہو گئی، دولت دی تے آ گئی، رب سن لیاں میریاں دعاواں تے دل نو سرور ملدا اے، شان آمینہ تے چن دی سناواں تے دل نو سرور ملدا اے، نعتاں پڑھ شان آمینہ تے چن دی سناواں تے دل نو سرور ملدا اے، نعتاں پڑھدے آں زندگی نبھاواں تے دل نو سرور ملدا اے، زلفاں مدنی دیاں او زلفاں مدنی دیاں، انہاں زلفاں تو میں جندوارا، انہاں زلفاں تو میں جندوارا، حسنین دیاں مہارا، زلفاں مدنی دیاں او زلفاں مدنی دیاں، زلفاں مدنی دیاں، انہاں زلفاں تے جیڑی پگے، انہاں زلفاں تے جیڑی پگے، سوا لکھ نبیاں دی لجے، زلفاں مدنی دیاں او زلفاں مدنی دیاں، زلفاں مدنی دیاں، انہاں زلفاں چ جیڑا چیرے چیرے چیرے، انہاں زلفاں چ جیڑا چیرے، سارا جگ انہاں دا اسیر، زلفاں مدنی دیاں او زلفاں مدنی دیاں، زلفاں مدنی دیاں، انہاں زلفاں دا اے نتیجہ، انہاں زلفاں دا اے نتیجہ، تائیوں
دیاں او زلفاں مدنی دیاں زلفاں مدنی دیاں۔ احباب سے گزارش کی جاتی ہے، جمعیت صدر اہل حدیث یوتھ فورس عثمان بٹ صاحب، ان کی طرف سے اعلان کیا جاتا ہے کہ جو ان کے احباب دوست ان کے چاہنے والے ہیں وہ جامعہ روضۃ الایمان میں تشریف لے آئیں۔ حضرات گرامی قدر، آج کا یہ بہت ہی خوبصورت پروگرام جس کا آغاز اللہ کے فضل و کرم سے ہو چکا ہے،